جی سجنو، فرمائش ہے دوہڑے دی، دو دوہڑیاں دی فرمائش ہے۔ ہک طالب حسین طالب کھوکھر دے دوہڑے دی، دوئے الطاف بھروانے دے دوہڑے دی۔ دوویں سنو تے آپے تسیں چس وی لو تے ویکھو، دوویں ہکے دور دے شاعر نیں۔ جیہڑی ایہہ میرا بھائی فرمائش کردا ہے، پہلے اوہ دوہڑا، تاں ملک طالب حسین طالب کھوکھر دا کہ ہر شامیں وطن جناب دے پاسیوں ہک گھلدی اے چون ہوا جئی، جیہڑی لنگھدی اے میں مجبور کولوں تساں سجناں وانگ خفا جئی۔ میرے ڈکدے کمبدے ہوٹھاں چوں ہک ویندی اے نکل صدا جئی۔ میرے طالب سجدے رل گئے نیں، تہاڈی کدے گئی جھلا خدا جئی۔ دوآ دوہڑا ویکھو، فرمائشی دوہڑا۔ مہر الطاف بھروانے دا بڑا پرانا دوہڑا، اسے دور دا تقریباً دوہڑا جدوں ایہہ دوہڑا لکھیتا اے طالب دا، کہ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چناں چوں، پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ آپے موازنہ کرو، ویڈیو لائک تے شیئر کر دیو۔ شکریہ۔